دوسری روایت کے اندر آتا ہے حضور علیہ السلام نے ارشاد فرمایا روزہ دینا میں فرمایا ان نصف صبر ہے اور صدقے جاواں میرے ملت دے نوجوانوں بندہ جدو روزہ رکھ داوے بندے دے سامنے پانی موجود ہوندا ہے طرح طرح دے شربت موجود ہوندے نے طرح طرح دے فروٹ موجود ہوندے نے کھانے سامنے پے ہوندے نے پھر بھی بندہ مومن حضرت انسان انہاں نوں ہاتھ نہیں لاوندا کہ ساڈے پروردگار دا حکم اتباع مصطفیٰ نوں بجا لے نے او سجنا علم دا تزکیہ نفس آکھیا جاندا وے کار صاف تو ویڑا دل دا کار صاف تو ویڑا دل دا مڑ ویکھ ماہی گھر ملدا کار صاف تو ویڑا دل دا مڑ ویکھ ماہی گھر ملدا مکے جاوے حج کر آوے جا زمزم